حضرت بلال دا پہلا نمبر کلمہ پڑھن دا سبب کچھ اس طرح بنے ہیں. میرے پاک پیغمبر دے نال ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا غار حرا دے اندر عبادت کرن لی جایا کر دے. غار حرا دے دائیں بائیں ایک دن نبی پاک نو بھوک نے ستایا ہے. ابو بکر نالے بلال بکریاں چار دے پیا. میرے آقا فرمان دے غلام ادھر آ. کیا امیہ دا غلام ہے؟ آندہ جی سونے امیہ دا غلام. فرمایا کوئی بکری لے آ جندہ دودھ چوکے پی لواں بھوک نے بے چین کیتا ہے. آندہ سونے کوئی بکری دودھ نہیں دین دی. میرے کل کوئی بکری ایسی نہیں جڑی دودھ دین والی ہوئے. کوئی بکری دودھ نہیں جے دین دی. میرے پاک پیغمبر نے اشارہ کیتا ہے اے سامنے بکری جے اجازت دے میں تینو چولواں. آندہ سونے چیرہ وینا سبحان اللہ صدقے جان نو جی پیا کردہ ہے پر گل سن کے حیران جان نو جی پیا کردہ ہے. اے بکری دودھ نہیں دین دی. ابو بکر فرمان دینے بلال اجازت دینا تیرا کم ہے. بکری دے تھنا دے اندر دودھ نو اتار دینا عرش والے رحمان دا کم ہے. حضرات بلال نے اجازت دے دیتی ہے. میرے مصطفیٰ نے بسم اللہ پڑی بکری دے کنڈ تے ہاتھ لایا تھنا نو ہاتھ ٹچ کیتا. لوگو جڑی بکری دودھ نہیں ہو دین دی کعبہ دے رب دی قسم اے بکری دے تھنا نو آمینہ دے لال دا ہاتھ لگ گئے تے تھن فورنی دودھ ہو جاندے نے. اے ہاتھ آمینہ دے لال نے آمینہ دے لال دے ہاتھ نے رب نے برکتاں رکھیاں شفاواں رکھیاں نے. جدو تھن دودھ ہو گئے میرے مصطفیٰ نے دودھ چویا خود پیتا. ابو بکر نو پلایا. بلال منظر ویندا ہے حیران رہ جاندا ہے. حضرات گل سنیا جے ادھر بلال ویکھ کے منظر حضرت بلال دے دل اندر آمینہ دے لال دی محبت پیدا ہو گئی. اے موجہ ویکھے ادب و احترام پیدا ہو جاندہ ہے. گل سنیا جے دوجا دن ہوندہ تیجا دن تیسرے دن پھر میرے آقا نے اجازت منگی. بلال بکری پکڑ کے لے آیا. میرے آقا تھنا نو ہاتھ لاندے نے بکری دے تھن دودھ میرے آقا تھن چوندے نے دودھ نکل کے حوانے اندر آندہ ہے. جویں جویں دودھ تھنا چوں نکل دا پہ ہے اوے اوے بلال دے سینے اندر ایمان داخل ہوندہ جا رہے ہیں. میرے آقا نے دودھ چویا ہے کہ یا غلام پڑھ لے میں رب دا سچا نبیاں کہہ دے اشہد اللہ الہ. بلال تے اگئی پروانہ ہو چکے ہیں فوراً ہی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے. اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ. دارہ اسلام اندر داخل ہو گیا ہے. حضرات میری طرف ویکھیا جے گل سنیا جے کلمہ پڑھیا سیدنا بلال نے رضی اللہ تعالیٰ عنہ تے کلمہ جدوں پڑھیا 8ویں نمبر تے بلال مسلمان ہویا ہے رضی اللہ تعالیٰ عنہ. مکے اندر بے ایمانہ کافرانوں پتہ چل گیا. ابو جہل نو پتہ لگ گیا غلام بلال محمد دا کلمہ پڑھ لیا ہے صلی اللہ علیہ وسلم بے دین ہو گیا ہے. اے غلام نا بلال اے نینج کیتا بلال نو تپے لٹا لیا. مختلف سزاواں دینیاں شروع کر دیتیاں. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے دے نال سینہ لگ گئے. بلال دے ٹھنڈ پہ گئی ہے. بلال آندہ ہن جنہ دل کردہ جے مار لو. اے سینے اندر رب دی توحید نے جگہ بنا لئیے آمینہ دے لال دی محبت نے جگہ بنا لی. ہن مر جاوانگا ہن بے وفائیاں نہیں ہون گیاں. حضرات کوئی ایک نہیں ہر روزانہ نئے انداز نال سزاواں دین دینے. مکے دے سارے چودھری جماؤں کے مختلف طریقے نہ سزاواں دے رہے. بلال نو تپے لتاں باواں بن کے جوڑ کے تپے سٹ دیتا جاندہ. عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ریت پتھر اتنے گرم ہوندے اگر گوشت دا ٹکڑا پتھر تے رکھ دیتا جائے وہ بھی بھن کے جلدی نہ تیار ہو جائے. بلال دیاں لتاں باواں بن کے گرم پتھراں تے ریت تے لٹا دیتا جاندہ. بلال اچھی
اچھی اچھی آندا اللہ احد اللہ احد. لوگوں رب ایک ہی ہے, رب کلا ہی ہے, رب کلا ہی ہے. اے آندے نے لات منات عزا دے نعرے مار. بلال آندا اللہ احد. حضرات گرم اگ دے کوئلے, اے گرم اگ دے کوئلے زمین تے بچھا دیندے. بلال نو کپڑے قمیض اتار کے, بلال نو کانڈ ننگی کر کے کوئلیاں تے لٹا کے چھاتی دی اوپر وزنی پتھر رکھ دیندے. بلال پھر بھی کہی جاندہ اللہ احد اللہ احد. سیدنا بلال آکھو رضی اللہ تعالیٰ نو جسم چو چربی پگل پگل کے اگ دے کوئلے بج جاندے. بلال اچھی اچھی کلمہ پڑھتے رہندے. اے نت دیاں سزاواں نت دیاں تکلیفاں میرے پاک پیغمبر نو ساتھی دس دے. حضور بڑے پریشان ہو جاندے. آقا فرمان دے اللہ میرے بلال دے حال تے رحم کر, میرے بلال استقامت اختیار کرن دی توفیق دے دے. آقا دعاواں کر دے. حضور اس معاملے اندر بڑا پریشان نے. لوگوں گل سنیا جے اے ظالم بے ایمان کدے گائے دی کھلڑی دے اندر بلال نو داخل کر کے لتاں باواں بن کے تپے سٹا دیندے. نہ پین نو دیندے نہ کھان نو دیندے. رات نو لتاں باواں بن کے حضرات قیدی کر دیندے. مونج دی رسی لتاں دے اندر گلی اندر پا کے ابو جال امیہ اے مکے دے شرارتی نوجواناں نو پکڑا دیندے. اے نالے بلال نو کسیٹ دے, نالے پتھر مار دے, نالے تالیاں مار دے, نالے تماشا ویندے. حضرت بلال اچھی اچھی آندے نے اللہ احد اللہ احد. جویں جویں اچھی بلال کلمہ پڑھدا انہاں نو غصہ چڑھ جاندا. جویں جویں بلال اچھی اچھی کلمہ پڑھدا اے اور مار دے. ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یار ابو بکر صدیق نو کیا اے صدیق جا بلال نو کہہ بلال یار انج کر اے بلال ہولی کلمہ پڑھ لیا کر. اچھی پڑھن دے بڑے ٹائم پینے جویں جویں اچھی پڑھنا ہے اویں کافر بہتا مار دینے. ہولی پڑھ لیا کر بہتی اچھی نہ پڑھیا کر. بلال نے حضرات سیدنا بلال نے ابو بکر صدیق دا پیغام سنے ہیں تے تھوڑی دیر گزری ہے. ابو بکر کہہ کے چلے گئے بلال اندر ٹھیک ہے رضی اللہ تعالیٰ نے. کچھ دیر گزری سیدنا ابو بکر واپسی آندے نے ویندے کی نے بلال اچھی اچھی کہی جاندہ اللہ احد اللہ احد. جویں جویں اچھی پڑھدا ہے امیہ اویں اویں ڈانگا ماری جاندہ ہے. ابو بکر آندے نے یار بلال تینو کیا سی کلمہ ہولی پڑھ لیا کر پھر اچھی اچھی پڑھی جانا ہے. انہاں نو بہتا غصہ چڑھدا ہے. سیدنا بلال رضی اللہ تعالیٰ نو آندے نے یار ابو بکر ہولی پڑھن دی بڑی کوشش کیتی ہے, ہولی پڑھن دی بڑی کوشش کیتی ہے. اے ابو بکر خدا دی قسم ہولی پڑھن دا مزہ نہیں آوندا. جویں جویں اچھی پڑھنا وا اویں اویں ڈانگا بہتیاں وجدیاں نے اویں اویں مزہ بہتا آندا جاندا ہے. بدن نو ساڑ دتا ریت گرمائی نے اگ دے کوئلے پتھر گرم ریت نے جسم نو ساڑ دیتا ہے. ہڈیاں نظر آ جایا کر دیاں حضرات چربی خون پگ نکلدا اے اگ دے کوئلے بھسم ہو جایا کر دے. بدن نو ساڑ دتا ریت گرمائی نے پتھر دی سل سینے اتے ٹکائی نے. لتاں دے اتے سوٹے مارن لتاں دے اتے سوٹے مارن شرم نہ آئی نے. رب دا بلال آہد آہد پکار دا نام محمد والا کال جے ٹھار دا.
صلی اللہ علیہ وسلم گرم لوہے دیاں سلائیاں اگ اندر گرم کر کے بلال دے جسم نو داغیا کر دے لوہے نو گرم کر لیندے انج داغ دے آندے ہوئے بلال لا تو زمنات دا نام لے لا تو زمنات دے نعرے مار بلال اللہ احد کہندا ایک دن بلال دی زبان دن اچھی اچھی پڑھ دے ان دی زبان ساڑ دے ہو بلال دی زبان تے کوئلے رکھ دے پورے جسم نو داغ دے پہنے بلال پھر بھی کئی جاندے آندے امیہ جس دن میں کلمہ پڑھیا سی ارادہ کر لیا سی مرنا گوار ہے لیکن آمینہ دے لال دا دامن نہیں ہو چھڑاں گا اوے امیہ جتنا زور لگانا ہی لگا لے جتنیاں تکلیفاں دینیاں ہی دے لے بلال مر سکتا ہے کٹ سکتا ہے اے نہ رب دی توحید دا دامن چھوڑے گا نہ آمینہ دے لال دی رسالت دا دامن چھوڑے گا امیہ کہندہ غلامانو انج کرو انو کسیٹو رسیاں پا کے کسیٹیا گیا ایک دن آندہ سولا والا ککر دا چاپا خشک ککر دا جھاپا سولا والا ڈنگر تے لکڑیاں مگواؤ ان دے نال سولا نکلیاں نے آندہ بلال نے لتاں باواں پھڑ کے بن کے چک لو سولا والا کنڈیاں ککر والا حضرات جھاپا تے ڈنگر زمین تے رکھ دیتا جاندہ چار پانچ ظالمہ شیطانہ نے بلال نو زمین دی اتو زمین دی اوپر چک لیا ہے حتیٰ نال زمین تو اچھا کر لیا ہے اس چاپے دے اتے زور نال سٹیا سٹ کے پھر بلال نو کھچ کے سیرتے کر دے اے جڑی ککر دیاں زولاں پورے جسم نو وین دین دیاں نے جسم چوں خون دے قطرے انج نکل دینے لوگو جویں بارش دے قطرے زمین تے ڈگیا کرتے آمینہ دلال کو نہیں برداشت ہوئی فرمایا ابو بکر کون ہے وہ بندہ جڑا بلال نو خرید کے آزاد کرے میں جنت دی ضمانت دینا کون ہے ہو سکے تے میرے بلال نو آزاد کر دیو ہو سکے بلال نو خرید کے آزاد کر دیو ابو بکر آئے ہوئے امیہ کچھ ترس کر حیا کر کیوں مارنا پیا غلام نو اے امیہ آندہ ابو بکر اتنا بہتا ترس ہوندہ ہی تے مول خرید لے حضرت ابو بکر تے اگے جاندے نے فرمایا امیہ 10 کنے کو پہلے لیں گا کتنے پیسے لیں گا امیہ نے کلو چاندی منگی ہے 1 کلو سونا منگے ہے ایک غلام چٹے رنگ دا بڑا محنتی بڑا کم کاج کردا ہے کافر نیت دا چنگا ہے حضرات کم بڑا کردا ہے اے ابو بکر دا غلام ہے اے امیہ آندا ہے او تیرا رنگ دا چٹا غلام او دے دے کلو سونا دے دے کلو چاندی دے دے تے رنگ دا کالا للہ ہے حضرات میری طرف کھیا جے حضرت بلال رضی اللہ تعالیٰ نو خریدن دا ابو بکر صدیق نے ارادہ بنا لیا میرے آقا دے کول ابو بکر پہنچے نے میرے مصطفیٰ اپنی بیوی سیدہ خدیجہ دے کرے کول بیٹھے نے لوگوں غلطیاں نہ سنیاں جے میرے آقا فرمان دے نے ابو بکر کی بنے ہیں بلال نو خریدن دا یا کوئی نہ آندہ سونیوں ایک نے میرے کول غلام منگے ہیں 1 کلو چاندی منگی ہے میں بالکل دینوں تیار ہاں غلام بھی میرے کل ہے وے کلو چاندی بھی ہے وے سونا کوئی نہیں انہیں کلو سونا منگے ہے چاندی منگی ہے ایک میرا فلاں غلام منگے ہے سونا کوئی نہیں باقی ہے وے اماں جی خدیجہ نے سنے ہیں رضی اللہ تعالیٰ نا ماں جی خدیجہ دی نے ابو بکر پیارے اے ابو بکر سودے تے پکا روی پریشان نہ ہوئی غلام تو دے دے کلو سونا میں خدیجہ دے دینی رضی اللہ تعالی عنہ اماں جی خدیجہ نے رضی اللہ تعالی عنہ نے کلو سونا دیتا ہے حضرات سیدنا بلال نو خرید لیا گیا میرے مصطفیٰ دے کول پہنچایا گیا اے غلام بھی دے دیتا ہے رنگ دا چٹا سونا چاندی دے کے ابو بکر ترن لگا امیہ کہن لگا ابو بکر ٹھگیا گیا رنگ دا چٹا دے کے رنگ دا کالا نکمہ لے چلے اے کسے کم جوگا نہیں ابو بکر رو کے آندہ امیہ بلال دا مول تو نہیں ہو جاندہ بلال دا مول جاندہ آمینہ دا لال جاندہ یا رب ذوالجلال جاندہ
حضرت ابو بکر آندے نے اوے امیہ تو رنگ دا چٹا لیا ہے, رنگ دا کالا دیتا ہے, جڑا رنگ دا چٹا ہے وہ دل دا کالا ہے, جڑا رنگ دا کالا ہے اے دل دا چٹا ہے, میرے کول رنگ دا چٹا للہ ہے, دل دا چٹا دے دے. بلال دا مول رب جاندا ہے یا رب دا رسول. میرے آقا دے کول بلال زخمی حالت اندر پہنچے, انج دیدار کیتا ہے محمد عربی نے صلی اللہ علیہ وسلم نے اٹھ کے بلال نو سینے لایا ہے. خدا دی قسم رب نے سارے دکھ ہی دور کر دیتے نے, سارے دکھ تکلیفاں دور ہو گئی.